الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف سارے حضرات پڑھیے. اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ وعلى آلك وصحابك يا نبي الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نعمة الله. سرکار غوث اعظم سرکار غوث اعظم نظر کرم خدا را. سب مل کے آنکھوں ذرا. سرکار غوث اعظم نظر کرم خدا را. سرکار غوث نظر کرم خدا را. میرا خالی کاسا بھر دو. میرا خالی کاسا بھر دو. میں فقیر ہوں تمہارا. سب بولو سرکار غوث اعظم نظر کرم خدا را. سرکار غوث نظر کرم خدا را. جھولی کو میری بھر دو ورنہ کہے گی دنیا. جھولی کو میری بھر دو ورنہ کہے گی دنیا. غوث الورا کا منگتا غوث الورا کا منگتا پھرتا ہے مارا مارا.
سرکار غوث اعظم نظر کرم خدا را سرکار غوث نظر کرم خدا را بولو ذرا مل کے بدینو سوٹ ہوئے تھوڑا یا ٹیل لاؤ ذرا سرکار غوث اعظم نظر کرم خدا را میرا خالی کا سفر تو میں مرید ہوں تمہارا سرکار غوث اعظم نظر کرم خدا. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو آج دے اس جمعۃ المبارک دی خوبصورت نشست دے اندر میں جناب دے سامنے قرآن مجید فرقان حمید دے چند الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور اللہ کریم تھانوں میں نو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے. گرامی قدر حضرات، اگر قرآن پاک دا مطالعہ کیتا جائے تو یہ بات روز روشن دی طرح عیان نظر آندی ہے جویں اللہ دے نبی دا معجزہ برحق کے ایویں اللہ دے ولی دی کرامت بھی برحق کے. جویں اللہ دے نبی دا معجزہ قرآن تو ثابت ہے ایویں اللہ دے ولی دی کرامت بھی قرآن تو ثابت ہے. مختلف مقامات دے ہوتے اللہ دے ولیاں دیاں کرامات دا اللہ نے قرآن مجید اندر ذکر فرمایا ہے. آج دا جمعۃ المبارک چونکہ کرامات غوث الاعظم رضی اللہ تعالی عنہ ہوتے ہوئے تو میں سب تو پہلے قرآن پاک تو ہی اپنی گفتگو دا آغاز کرنا، کیونکہ جدو اسی کرامات بیان کرنے ہیں تے پھر یار بیلی آکھ دینے ایک کہانیاں کر دینے، ایک کہانیاں سنان دینے، اے جی اپنے کولوں قصے سنان دینے، ایک قصے بنا کے سنان دینے. تو میں سب تو پہلے بات ہی اللہ دے قرآن تو کرنا چاہنا. اللہ دے قرآن تو کیا کرامت دا ثبوت قرآن چ ہے. اللہ دے برگزیدہ نبی حضرت سیدنا سلیمان علی نبینا و علیہ السلام جلیل القدر اللہ دے نبی حضرت سیدنا داؤد علی نبینا و علیہ السلام دے لخت جگر نے باپ بھی نبی ہے تے پتر بھی نبی ہے، باپ بھی نبی تے بیٹا بھی نبی نے. حضرت سیدنا سلیمان علی نبینا و علیہ السلام نو اللہ رب العالمین نے اے عظمت اور شان عطا فرمائی سی کہ ساری دنیا دے ہوتے حضرت سلیمان علیہ السلام دی حکومت سی. مشرق تو لے کے مغرب تک، شمال تو جنوب، ساری دنیا تے اللہ پاک نے آپ نو حکومت عطا فرمائی سی. اور
ایسی حکومت عطا فرمائی کہ انسان بھی آپ دے تابع سن، جنات بھی آپ دے تابع سن، اور اللہ رب العالمین نے آپ نو علم ایسا عطا فرمایا سی کہ آپ جانوراں دیاں بولیاں بھی سمجھ دے سن۔ پرندے جو گفتگو کر دے سن، آپ انہاں پرندیاں دی گفتگو نو بھی سماعت فرمان دے سن کہ پرندے کی کہہ رہے ہیں۔ توجہ طلب بات ہے، سلیمان علیہ السلام وہ نے جڑے معراج دی راتی تیرے تے میرے آقا دے پیچھے ہاتھ بن کے کھلوتے ہیں۔ جے مقتدی نو رب اینا علم عطا فرمایا تو سوچ امام الانبیاء نو رب نے کتنا علم نہ نوازے ہوئے گا۔ کھڑی دے تاجدار میں نہیں فرمایا زیراں زبراں شداں مداں سب شان اودی وچ آئیاں، آما لوکاں خبر نہ کائی خاصاں رمضاں پائیاں۔ قرآن پاک غور کیتا جائے تو بڑا کچھ ملتا ہے، جے بندہ غور ہی نہ کرے تو پھر کتھوں کچھ ملے گا۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ نبینا علیہ السلام نے بڑا طویل قصہ ہے، میں اختصاراً عرض کرنا چاہنا، انشاءاللہ کسی دن عرض کریں گے تفصیلاً بھی۔ ملکہ بلقیس حضرت سیدنا سلیمان علیہ السلام وال آ رہی سی، آپ نے خط لکھیا، وہ خط تو بعد ملکہ بلقیس آپ دے شہر وال آ رہی، بالکل شہر دے جدو قریب پہنچ گئی تو اطلاع ملی جی کہ ملکہ بلقیس بالکل قریب آ گئی۔ تو حضرت سیدنا سلیمان علیہ نبینا علیہ السلام نے اپنے بیٹھے ہوئے دربار دے وچ جتنے بھی آپ دے دربار وچ بیٹھے ہوئے سن درباری، آپ نے انہاں درباریاں وال ویکھ کے ایک جملہ ارشاد فرمایا، جڑا جملہ اللہ دے نبی نے انہاں نو فرمایا، اللہ تعالیٰ نے اس جملے نو ہی قرآن وچ نقل فرمایا۔ اللہ رب العالمین نے قرآن دے اندر اس جملے نو نقل فرمایا۔ میں جناب دے سامنے قرآن پاک دی چند آیات تلاوت کرنا چاہنا، ذرا محبت نہ مچل کے بولیے ایک باری سبحان اللہ۔ میں نے لگتا ہے بابے رنیا جڑے اگلے دو ڈبے لے آندے نے نوے لے آندے نے، اسے خوشی چ بھی ایک باری سبحان اللہ کھو۔ اچھی گل ہے جی، نوے ڈبے آئے تو مسجد وچ لگے، سرکار نے ذکر ہے، حضور غوث پاک دے ذکر ہے، اللہ اور برکتاں عطا فرمائے۔ اللہ دے نبی سیدنا سلیمان علیہ السلام نے دربار وچ بیٹھے ہوئے اپنے سارے درباریاں ول ویکھیا ہے، درباریاں ول ویکھ کے اللہ دے نبی سیدنا سلیمان علیہ السلام نے فرمایا یا ایھا الملأ ایکم یأتینی بعرشها قبل ان یأتونی مسلمین۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا اے میرے دربار وچ بہن والے ہو، یا ایھا الملأ، اے میرے دربار وچ بہن والے ہو، ایکم یاتینی بعرشها، دسو اے تھوڑی دیر تو بعد ملکہ بلقیس میرے دربار تک آن والی ہے کہ مینوں پتہ لگے او دا محل دے اندر ایک بڑا بڑا تخت پیا ہویا ہے، 7 کمریاں دے پچھلے کمرے دے اندر جڑا آخری کمرہ ہے او دے وچ او دا عظیم تخت پیا ہوئے، دسو تواڈے وچوں کون ہے جڑا ملکہ بلقیس دا تخت لے کے آئے؟ کدوں لے کے آئے؟ مہینے 2 مہینے بعد نہیں، اللہ دا قرآن ہے۔ سلیمان علیہ السلام نے فرمایا قبل ان یأتونی مسلمین، فرمایا ملکہ بلقیس نے ایتھے میرے دربار وچ آنے تو پہلے دسو تھوڑے وچوں کون ہے جڑا ملکہ بلقیس دا تخت لے کے آئے گا؟ اللہ قرآن چ ارشاد فرماندا ہے جدوں جناب سلیمان علیہ السلام نے ایک گل کیتی ہے، اللہ فرماندا ہے قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک وإنی علیہ لقوی امین۔ قال عفریت،
وڈا ایک جن اٹھیا کوی ہیکل جن اٹھیا تے اٹھ کے کیا ہے انا آتی کب ہی سرکار میں لے کے ہونا میں کیا ہے بارگاہ کیڑی ہے نبی دی بارگاہ جانا میں لے آواں انہوں یہ نہیں پتا نبیوں دی بارگاہ چ میں نہیں چل دی ہائے ہائے انہیں اپنا آپ دسنا چاہنا کہ جی میں بڑے ہی شہم ہاں تے میں جن ہاں میں لے آنا اور میں کنی دیر ہے آندہ جناب قبلہ انتقو سرکار میں لے کے آنا تخت کتنی دیر ہے آندہ قبلہ انتقوم من مقامک سرکار ہے تو اڈی محفل برخاست ہوں تو پہلے تخت لے آوانگا وہ علماء نے لکھیا ہو 2 گھنٹے سن یا 3 گھنٹے یا 4 گھنٹے مختلف روایات میں انہیں کہا جا تو اڈی کچاری برخاست ہوں تو پہلے مہینے دی مسافت ہے اے نہیں بھی الائیڈ اسپتال کو چوکے تے ساتھ چاکے چلے ہونا ہے پورا ایک مہینہ لگتا ہے اتنا ٹائم لگتا ہے جان تے بھی تے آن تے بھی ایک مہینے دی مسافت ہے جانا تے ایک مہینے دی مسافت ہے واپس آنا تے کی عرض کردا ہے جناب میں لے کے آنا اگے انہیں ایک اور گل بڑی عجیب کی تھی آندا جناب وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ آندا سرکار وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ سرکار میں طاقت آلا بھی جے تے میں امانت خیانت بھی نہیں کرن لگا جویں دا تخت ہوئے گا انجے دا ہی لے کے آواں گا یعنی وہ تے جڑے موتی جواہرات لگے نو لاندہ نہیں ایویں ہی لے کے آواں گا اللہ دے نبی نے جدو اتنا جملہ سنے آپ نے فرمایا بہ جائے تے بڑی دیر ہے مینوں تے پہلے چاہیے ہے ہائے ہائے مینوں اس تو پہلے چاہیے ہے اچھا بات بڑی قابل توجہ ہے 2 مہینے دی مسافت ایک بندہ کہ جناب میں بس ہونے گیا تے ہونے آیا 2 گھنٹیاں وچ گل تے بڑی سی پر میرا وجدان کہندا ہے اگر اے دے تو پہلے اٹھدا انسان تے جن اٹھدا بعد وچ اللہ نے شاید واقعہ قرآن وچ درج ہی نہ کردا کیونکہ جن وچ طاقت بڑی ہوندی پاور بڑی ہوندی اللہ دے نبی نے فرمایا بہ جائے تو بڑی دیر ہے مینوں اس تو پہلے چاہیے جدو جن بیٹھا نا اللہ قرآن وچ فرماندا ہے پھر حضرت سلیمان نبی دا ایک صحابی اٹھیا اللہ اکبر آپ دا امتی اٹھیا تے امتی بھی کیڑا اٹھیا توجہ نہ سننا ذرا اللہ کریم ارشاد فرماندا قال الذی عنده علم من الكتاب قال الذی عنده علم من الكتاب فرمایا پھر اس بندے نے اٹھ کے گل کی تھی کیڑا بندہ عنده علم من الكتاب جدے کول زبور دا تھوڑا جا علم سی جدے کول کتاب دا تھوڑا جا علم سی اٹھ کے عرض کردہ یا نبی اللہ انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک عرض کی تھی یا نبی اللہ میں تخت لیانا ہر میا میرے غلامہ جنت آکھے کہ میں تہاڈی کچہری برخاست ہون تو پہلے تخت لے کے آواں گا پر تو دس کنا ٹائم لائے گا غلام ہاتھ بن کے عرض کردہ یا نبی اللہ ٹائم لگن والی تے گل ہی کوئی نہیں اے دیر والی تے گل ہی کوئی نہیں فرمایا او کیوں عرض کردہ یا نبی اللہ اے بیٹھا تہاڈے قدماں وچ ہوواں پھر دیر لگ جائے سرکار میں لے کے آنا کتنی دیر دی اندر عرض کردہ سرکار قبل ان یرتد الیک طرفک ہن ایدہ جڑا نفیس ایدہ جڑا پوائنٹ ہے او ذرا سننا عرض کردہ یا نبی اللہ تخت میں لے کے آنا وا کنی دیر دی اندر آندہ سرکار تسی اپنی آنکھ کھول کے اپنی نگاہ میرے اتے رکھو تو آڈی نگاہ جدو میرے اتے ہوئے گی قبل ان یرتد
تدّا الیک طرفک سرکار جد تک تہاڈی اکھ بند نہیں ہوندی یعنی جد تک تہاڈی نگاہ میرے اُتے ہوئے گی اے اکھ میری کھلی ہے نا عابد صاحب تے میں ویکھ رہا کہ جدوں میں اکھ بند کراں گا نگاہ میرے ول پردے گی حضرت آصف بن برخی عرض کر دینے سونیا میری تمنا ہے سرکار اکھ تسی میرے اُتے رکھو بس ایسے اکھ رکھن وچی میں تخت لیا کے قدماں چ رکھ دیاں گا یا رسول اللہ سرکار قبل ان یرتد الیک طرفک سرکار اکھ میرے تے رکھو تے ویکھو بس ایسے اکھ رکھن دے وچ تخت آ جائے گا تو قرآن کی کہندا ہے قرآن کہندا ہے فلما رآہ مستقرا عنده قال هذا من فضل ربی بس اللہ دے نبی نے انج ویکھیا ہی ہے اکھ چپکن تو پہلے تخت قدماں وچ پیا سی تے جدوں تخت ویکھیا نا فلما رآہ مستقرا عنده جدوں ویکھیا نا پورے دا پورا اونجی پیا کہندا ہے قال هذا من فضل ربی اے میرے رب دا فضل ہے اے میرے رب دا کس چیز تے آکھیا میرے رب دا فضل ہے اے بھی بات بڑی قابل توجہ کوٹھی بنا کے اُتے لکھ چھڑنے آدھا من فضل ربی کدی یہ بھی غور کیتا ہے اے آیت ہے کیڑے مقام دی ہے کس مقام دی ہے شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات جدو آصف بن برخیہ نے تخت چک کے لے آندہ او علم جڑا زبور دا آپ دے سینے وچ سی اس علم نو حاصل کرنے والا جدے کل صرف زبور دا مکمل علم نہیں اللہ فرماندہ ہے قال الذی عندہ علم من الکتاب جدے کل کتاب دا تھوڑا جا علم سی جدے کل تھوڑا جا علم سی نا انہیں اکھ چپکن تو پہلے ملکہ بلقیس دا تخت ہزارہ میل تو چوک کے لیندہ اور جڑا جملہ میں عرض کرنا چاہنا توجہ رکھنا یار جدے کل زبور دا تھوڑا جا علم سی اکھ چپکن تو پہلے ملکہ بلقیس دا تخت چوک کے لیندہ اور جدے کل زبور دا علم ہوئے اکھ چپکن تو پہلے ملکہ بلقیس دا تخت لے آ سکتا ہے کہ جدے سینے میں رب دی کتاب قرآن دا علم ہوئے سوچ او اس تو اچھے کمال نہیں بخا سکتا جی میں یاد رکھنا جڑا میں جملہ پہلے بولیا میں پھر رپیٹ کرنا چاہنا جی میں نبی دا موجزہ برحق کے ایویں ولی دی کرامت بھی برحق کے ولی دی کرامت بھی برحق کے کیونکہ قرآن پاک اس کرامت دا ذکر اللہ رب العالمین نے خود ارشاد فرمایا ہے تو گرامی قدر حضرات اللہ تعالیٰ نے اپنے نیکاں بندیاں نو طاقتاں عطا فرمائیاں ہوئیاں نے اللہ نے اپنے نیکاں بندیاں نو طاقتاں عطا فرمائیاں نے او تھوڑے جائے ٹائم دے وچ بھی ہزاراں میل دوروں تخت چکے لے آ بھی سکتے نے واپس لے جا بھی سکتے نے اللہ اکبر اور ایک اور آقا کریم دا ارشاد گرامی سماعت فرماؤ میرے تتواڈے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا آپ نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل حدیث پاک سنی نا تسی اگے بھی کافی مرتبہ پر آج بھی سننا حضور نے فرمایا میری امت دے با عمل علماء او کم کر کے وکھان گے جڑے بنی اسرائیل دے نبی کر کے وکھان دے رہے او کم کر کے وکھان گے جڑے بنی اسرائیل دے بولو تو صحیح اے نہیں کہ اے بھی شاید نبی ہو گئے نہیں فرمایا جی میں انہوں نے کم کیتے نا اسے طریقے دنال اے میری امت دے با عمل علماء او میں کم کر کے وکھان گے مقصد کی جی میں بنی اسرائیل دے نبیاں نے انیاں نو اکھاں دیتیاں نے اے بھی دین گے کوڑیاں دے کوڑ والے کیتے نے اے بھی وال کرن گے مردیاں نو جی میں او نبی زندہ کر دے رہنے اے بھی زندہ کرن گے
فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل، فرمایا میری امت دے با عمل علماء، فرمایا او کام کر کے وکھان گے جڑے بنی اسرائیل دے نبی کر کے وکھان دے رہے۔ آج دا جمعہ مبارک دے اندر میں دو چار گلاں عرض کرنا چاہنا۔ حضور شہنشاہ بغداد، پیر پیراں، میر میراں، حضرت السید الشیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ، آپ بغداد شریف کے اندر سکونت پذیر ہوئے۔ بغداد شریف اللہ تو انہوں لے جائے سارے انہوں، دعا فرماؤ اللہ بغداد دے حالات بھی درست فرمائے۔ عراق کے اندر پھر خانہ جنگی شروع ہو گئی، اللہ پاک مہربانی فرمائے۔ اتھو دے مسلمان جڑے سنی علماء سنی اتھے عوام رہندی نا جی، اگے یقین کرو نہ دے بڑے سخت حالات نے۔ میں دیکھ کے آیا اور دل خون دے آنسو روندا ہے انہاں بیچاریاں دے حالات ویکھ کے۔ جس مزار تے گئے 200 نکے نکے بچے تے بچیاں، جوان بچیاں، ہر مزار دے اتے 200 دی تعداد دے اندر بچیاں تے بچے منگ دے نظر آندے نے، حاجی آنا مسکین آنا یتیم۔ اور پھر انہاں بغیرتاں نے اتھوں تک بغیرتی کی تھی جتھے پتہ لگا کہ ایس علاقے وچ سنی آباد نے، انہاں نے اس پورے علاقے دا محاصرہ کر کے نا تے کمریاں وچ مکاناں وچ داخل ہو کے برسٹ مار کے بندے ختم کیتے نے۔ سنی مسلماناں نو مارے ہے، سنیاں نسل کشی کیتی جا رہی ہے۔ دعا فرماؤ اللہ پوری دنیا دے اندر جتھے جتھے بھی مسلمان آباد نے اللہ سب دی خیر فرمائے۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور پاک اچ بغداد شہر دے اندر ایک واری طاعون دی بیماری پھیل گئی۔ کا دی بیماری؟ طاعون دی۔ اللہ معاف فرمائے۔ حضور دا فرمان ہے جس علاقے چاہ جائے اتھو نسو نہ۔ طاعون دی بیماری جس علاقے پہ جائے حضور دا فرمان ہے اتھو نسو نہ، اتھے رہو تو دعا کرو اللہ دی بارگاہ دے اندر۔ طاعون دی بیماری پہ گئی، لوگ مرن لگ پہ۔ کچھ حضور غوث پاک دے غلام آپ دی بارگاہ چاہے آ کے عرض کر دینے حضور تواڈے ہوندیاں شہر وچ پہ گیا طاعون تے بندے مردے پینے تے کوئی مہربانی فرو کوئی دعا فرما دیو۔ اتنے بندیاں نو طاعون دی بیماری پہ گئی، سرکار انہاں دے جسم دیکھو کیسے ہو گئے۔ حضرت سیدنا غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اچھا بیمار ہو گئے نے بندے، حضور دنیا مردی پئی۔ آپ نے فرمایا جنہوں طاعون دی بیماری ہوئی نا انہوں پھڑ کے میرے مدرسے وچ لے آؤ۔ فرمایا میرے مدرسے وچ لے آؤ۔ لوگ گرامی قدر حضرات پکڑ کے مدرسے لے آؤ۔ حضور کی کریے؟ فرمایا میرے مدرسے دے ایسے کنویں وچوں پانی پیاؤ جتھے طلباء پڑھ دے، اتھوں پانی پلاؤ۔ لو جی پانی پلاندے جاندے نے طاعون دی بیماری مکدی جاندی۔ وہ چھوٹا چھوٹا گھاہ سی مدرسے دے اندر، فرمایا جدے پانی پین دے نال بھی جدی بیماری نہ جاندی انہوں کہو ہے گھاہ دے 2 تیلے چک کے اپنے منہ وچ رکھ کے چبائے، اللہ شفا عطا فرما دے گا۔ وہ جس نو بیماری سی کوئی پانی پیندا تے او دا مرض ختم، کوئی تیلے پھڑ کے چباندا ہے گھاہ دے تے او بیماری ختم۔ غوث پاک نے ہاتھ اٹھا کر یا اللہ میں تیرا بندہ اس شہر وچ بیٹھ کے دعا کرنا، یا اللہ انہاں نو اس پریشانی تو نجات عطا فرما دے۔ حضور سیدنا غوث العظم عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ آپ دی دعا دے صدقے اللہ پاک نے شہر بغداد وچوں طاعون دی بیماری نے دور فرما چڑھیا۔ اچھا یہ تو ایک بھی پتہ لگا کہ میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کڑیاں نو نچان والے پیر نہیں سن، بچیاں دے سر دے اتے کڑولیاں رکھا کے تے نال ٹولکی تے ٹول وجاندے ہوئے جان والے پیر نہیں غوث پاک۔ گل دے وچ تسبیحاں چنگیاں لمیاں لمیاں پان والے وہ میرے پیر نہیں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بغداد شہر دی سب تو وڈی مسجد دے مرکزی خطیب بھی نے تے 5 وقتہ امام بھی نے تے مدرسے دے اندر بہ کے بچیاں نو مصطفیٰ دا دین بھی پڑھانے والے نے۔ پیرانے پیر دستگیر سیدنا غوث العظم عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ۔ آؤ سننا ذرا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی کرامات دا سلسلہ، ایک باری بولیے ذرا محبت نہ سبحان اللہ۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نال ایک عقیدت رکھنے والی آپ دی ایک مریدنی
آپ دی ایک مرید نہیں، آپ نے عقیدت رکھ دی، آپ دی خادمہ. اس شہر دے اندر ایک فاسق آدمی، فاسق سمجھ دے، فسق و فجور گناہ کرنے والا، نیکیاں دے نیڑے ہی نہ جانے والا. وہ فاسق آدمی دی جدو نظر او دے تے پئی نا، اس عورت اتے فریفتہ ہو گیا. وقت گزردا رہا. ایک دن اس فاسق آدمی نے دیکھیا کہ حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ دی مریدنی اپنے گھروں باہر نکلی، کسے کم واسطے جا رہی. وہ فاسق آدمی اس عورت دے پیچھے لگ گیا. ایک مقام تے گیا جتھے جگہ کھلی سی، اور شہر تو باہر جدو وہ عورت نکلی کسی دوسری سائٹ تے جا رہی سی. اس ظالم نے وہ دے پیچھے دوڑ لگائی. جدو اس عورت نے دیکھیا نا کہ اے ظالم میرے پیچھے آ رہے ہیں اور بد ارادے دے نال آ رہے ہیں، اس غوث پاک دی مریدنی نے اوتھے کھڑے ہو کے حضور غوث پاک نو آواز ماری تے کنہ لفظاں نال ماری، او سننا ذرا. قلائد التفریح الخاطر دے اندر بیان کیتا گیا اس روایت میں. اس لڑکی نے جدو اس فاسق آدمی نو تکیا ہے کہ اے آدمی میرے ول دوڑدا آ رہے ہیں تے غلط ارادے نال میری طرف آ رہا ہے، اس عورت نے اوتھے کھڑیاں کھڑیاں آواز دیتی، آندی الغیاس یا غوث العظم، الغیاس یا غوث العظم، الغیاس یا غوث الثقلین، الغیاس یا شیخ محی الدین، الغیاس یا سید عبد القادر. حضور شہنشاہ بغداد رضی اللہ تعالی عنہ آپ نے انہا لفظاً الآواز دیتی، آندھیے الغیاس یا غوث العظم، آندھیے اے غوث العظم جیلانی سرکار میری مدد فرماؤ، سرکار مشکل کشائی فرماؤ. اس عربی دے لفظاں دا ترجمہ عارفان دے سلطان حضرت سخی سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنے لفظاں چیدہ ترجمہ کیتا. فرمان نے او غوث آدم دی مریدنی، غوث آدم رضی اللہ تعالی عنہ آپ دی مریدنی نے کھڑی آئیوں کی آواز دیتی ہے، آندھیے سن فریاد پیرا تیا پیرا، یہ میری عرض سنی کن ترکے پیڑا میرا اے بچ کھپران دے اڑیا، اے جتھے مچھ نہیں بہندے یہ ڈر کے شاہ جیلانی. یا محبوب سبحانی یہ میری خبر لیو جھٹ کر کے پیر جنا دے میرا باہو جی، پیر جنا دے. ایک عارف دا کلام ہے تے مل کے ذرا پڑھو لطف آ جائے. پیر جنا دے میرا باہو، پیر جنا دے. بولیے گوڑیاں تو ہاتھ لاؤ ذرا، ہاتھ بلند کر کے ایک باری آنکھو. پیر جنا دے میرا باہو جی، پیر جنا دے میرا باہو، ہوتے کندی لگ دے ترک ہے. ادھر جدو آپ دی مریدنی نے آپ نو آواز دیتی ہے،
ادھر شہنشاہ بغداد رضی اللہ تعالی عنہ بغداد شہر دے اندر اپنے مدرسے وچ وضو کر دے پہنے وضو کر رہے ہیں شہنشاہ بغداد وضو کر رہے ہیں کی کر رہے ہیں بولو ذرا کی کر دے پہنے وضو کر دے پہنے وضو کر دے جدو انج پانی دے چھٹے مارے اپنے منہ تے ادھر لڑکی دی آواز آئی سن فریادی جیڑا بندہ بول سکتا ہے وہ تے بولے ایک باری یار سبحان اللہ مینوں پچھلے جمعے نہ پائی عابد حسین تے ڈاکٹر صاحب کہندے سن قاری صاحب کرامتاں او سنا جڑیاں اگے نہیں سنیاں تے میں پڑھیاں پہلی باری نے سچی گل تے میں جڑیاں دو تین سنانیاں نے تے سنان وی او لگا جڑیاں آپ پہلی باری پڑھیاں تے لگا سنان تے ذرا تھوڑا جا محبت دا ثبوت دیو ذرا محبت نہ بولیے ذرا ایک باری سبحان اللہ شہنشاہ بغداد نے میری طرح دیکھنا انج پانی دا چلو بھر کے انج جدو منہ تے ماریا پانی انج جدو چہرے تے آیا ہے ادھر کنا وچ آواز آوندی ہے الخیاس یا غوث الاعظم اے پیرا دیا پیرا سرکار ذرا نظر کرم فرماؤ لڑکی بول کی آندی ہے سن فریاد اے پیرا دیا پیرا میری عرض سنی کل اے تھرے کے جدو آپ دے مبارک کنہ وچ آپ دی مریدنی دی آواز پہنچی ہے میرے غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے پیراں وچوں اپنے نالین اتارے اپنیاں کھڑاواں اتار دیتیاں کھڑاواں سمجھ دے ہو نا لکڑی دیاں کھڑاواں اتے چمڑا لگا ہوں ہے آپ نے اپنیاں کھڑاواں اتاریاں جدو کھڑاواں اتاریاں نے کہ کھڑاواں والے ویکھ دیا سار فرمایا جلدی کر پہنچ ہائے ہائے فرمایا پہنچ ادھر شہنشاہ بغداد نے پیر وچوں اپنی مقدس کھڑاواں لا کے فرمایا پہنچ بس اشارہ کرن دی دیر ہے ایک اشارہ کرنے دی دیر ہے علامہ سید عبدالقادر اربلی رحمت اللہ تعالی علیہ آپ نے قدہ قلائد الجواہر چ لکھیا ہے کہندے نے ادھر آپ دا حکم ہویا چل اٹھ بس کہنے دی دیر ہے کھڑاواں ہوا وچ اڈیاں نے چل دیا ادھر او بے ایمان او فاسق آدمی اس غوث اعظم دی مریدنی والا انج ہاتھ انج اگے کیتا ہی ہے ادھر میرے غوث دے نتر آئے نے ٹھا ٹھا کر کے سر وچ وجنے شروع میرے غوث پاک شہنشاہ بغداد دے مبارک کھڑا ہوا پنجابی چاندے نے تے اے جڑی ہے نا جی ادھر دی ملتانی بولی ادھر اندر کھلا ہاں جی کھلا تے ساڑی سرائکی زبان کھلا آخ دے تے اسی تہذیب دے لفظاں چ بولیے تے کی آنے ہیں نالین جوڑے ویسے کیا کمال ہے یار میرے غوث پاک دا مریدنی کتھے پکارے ہے غوث پاک کتھے وضو کر نالین اتار کے کھڑا مل فرمایا چل اڈ سدھیا کر جا کے بس کہنے دیر دے کھڑا ماں ہوا وچ اڈیاں آج تسی ہوائی جہاز اڈ دے ویکھ دے آندے بڑا کمال ہے میرے غوث پاک دے اپنے کھڑاواں اڑا دیتیاں نے نہ کوئی نال انجن نے نہ کھوجے ہاں تے پھر مزے دی بات نہیں جتھے جا کے بجنیاں نے اوتھے ہی بجدیاں پیاں اینو کرامت آکھ دین لو جی جدو بجیاں نا سیرچ وہ کہندا بی بی ایک باری بچا تے غوث اعظم دی مریدنی نے فرمایا تینوں پتہ نہیں میں مریدنی کدی ہاں ہائے ہائے تینوں پتہ نہیں میں مریدنی کدی ہاں حضور شہنشاہ بغداد سیدنا غوث العظم عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ یاد رکھنا اللہ رب العالمین نے حضور غوث پاک نو یہ مقام عطا فرمایا انسان تے انسان رہ گئے آپ دیاں تے جنات بھی تعظیم کر دینے آپ دی جنات بھی آپ دی تعظیم کر دینے سننا تفریح الخاطر دے اندر علامہ سید عبدالقادر
اربلی رحمت اللہ تعالیٰ نے اپنے اس روایت نو لکھیا کہندے نے حضور غوث پاک دا ایک مرید عالم مولوی اپنے شاگرداں نو نال لے کے نا تے او شہر دے وچ کوئی فوتگی ہو گئی تے انہوں نے کہا مولوی صاحب ذرا قبر تے جا کے قرآن تے پڑھاؤ. ویسے ناراض نہ ہو تے ایک گل کہاں پیو مریا ہوندا ہے زید دا تے او آندا کینوں مولوی نو مولوی جی ذرا منڈے لے جا جے جا کے میرے پیو دی قبر تے قرآن پڑھائے. بھئی پیو تیرا مریا تیرا حق بندا ہے کہ نہ حافظاں دا بندا ہے؟ او دی جائیداد ساری تو ہڑپ کریں تے پڑھے مولوی تے مزے والی گل ہے پھر باہر بہ کے نا تے پھر گلے بھی مولوی دی کرنا. میں کہ تینوں شرم نہیں ہوندی جن نے تیرے مرن تو بعد تیری قبر تے بہ کے قرآن پڑھنا کچھ خیال کر. اس واسطے مولویاں دے نال ویر چنگا نہیں ہوندا. کیوں جی مولویاں دے نال ویر چنگا نہیں ہوندا جن نے تیرے مرن تو بعد بھی تیرا جنازہ بھی پڑھانا ہے تینوں چک کے قبر وچ بھی اتارنا تے بعد وچ دعا بھی منگنی ہے. وہ بندہ فوت ہو گیا انہوں نے کہا جی مولوی صاحب ذرا اے بچے لے جاؤ تے قبرستان جا کے نہ تے فاتحہ خوانی کرو. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ دا مرید و عالم دین اپنے شاگردان نہ چلو بھائی چلیے. قبرستان جو ہی پہنچے نا جو ہی قبرستان چنٹر ہوئے تے ویکھدے کینے کہ چنگا بڑا سارا سپ وہ پھرندا. انہاں کہا استاد جی سپ استاد جی سپ. انہاں کہا اچھا استاد دے ہاتھ سی ڈنڈا انہیں ڈنڈے دو چار مارے سپ مر گیا. جو ہی سپ مریا نا توجہ ہے جے سنی ہوئی تو پھر دسیا جی. جو ہی سپ مریا نا شاگرد کہندے نے اساں کی ویکھیا ادھر سپ مریا ایک دم چکھڑ چلیا ہوا چلی اتنی شدید ہوا آندھی طوفان کہ بس او طوفان انج چلدا آیا تے جتھے ساڈا استاد کھلوتا سی نا اودے آلے دوالے انج کہ چلیا. جدوں او طوفان چکھڑ مکیا تے اساں ویکھیا استاد علی بھی غائب استاد نظراں تو غائب. شاگرد ویکھ کے حیران پریشان بھئی استاد علی ہن تے ایتھے سن تے ویکھدے نے جڑے سپ نو ماریا سی سپ بھی غائب تے استاد بھی غائب. شاگرد پریشان بھئی اے کی معاملہ ہے کھلو کے پریشان کھلوتے نے بھئی کی کریے کنوں دسیے. ہن بچے کھڑے ہو کے قبرستان دی نکر تے ویندے پینے ہن کریے کی استاد نو کتھوں لبیے کیڑے پاسے گئے. کھلو کے انتظار کردے نے 5 منٹ 10 منٹ تھوڑا جا ٹائم گزریا بچے اتھے پریشانی دی علامت کھڑے نے. اچانک ویکھدے کینے تھوڑی دیر تو بعد استاد ری پھر آئے تے آئے کیویں سر تے بہترین تاج پایا ہویا ہے تے بہترین لباس زیب تن کیتا ہے تے پیراں چ بہترین جُتی. شاگرد ویکھ کہندے نے استاد جی جدوں گیس او کپڑے تے ماٹھے ماٹھے ہی سن تے ایڈی بہترین سر تے دستار بھی کوئی نہیں سی تاج بھی کوئی نہیں تے جُتی بھی ماڑی جی سی مولوی صاحب تہاڈی سرکار تے اے کی ہویا. انہاں کہا پتر کی پوچھ دے ہو جدوں میں سپ نو ماریا نا اے سپ نہیں سی اے جن سی. کی سی بولو ذرا کی سی. اچھا ایتھے علماء نے ایک مسئلہ بھی لکھیا ہے کہندے اگر سڑک تے تسی چلدے جا رہے تو کوئی سپ نظر آ جائے اگر وہ تانوں تکلیف نہیں نہ دے رہا تے اودے سائڈ تو ہو کے گزر جاؤ تے اونوں ویکھ کے پتہ کی پڑھو سلام علی نوح فی العالمین. کی پڑھو یاد کر لو کدی کام آ جائے گا. سلام علی نوح حضرت نوح علیہ السلام دا نوح فی العالمین. یہ پڑھو وہ دا فائدہ کی ہوئے گا اگر تے وہ جن ہوئے گا نا تے غائب ہو جائے گا تے تسی بھی بچ جاؤ گے تے جے تسی انہوں پھینٹی دھر دیتی تے بعد جو تہاڈی بھی خیر ہے نہیں یاد رکھا جائے. سمجھ آ گئی نا جی. اگر کارچ بھی آ گیا نا تے انہوں 3 مرتبہ کہو سلام علی نوح فی العالمین. اگر وہ چلا جائے غائب ہو جائے تو سمجھو وہ سپ نہیں سی وہ جن سی چلا جائے گا. اگر نہ جائے تو پھر پھڑ لو ڈنڈا پھر آکھ بھئی تو ہے نہیں تو یا بھی آج پھر تو ہی نہیں. توجہ ہے سارے ہیں دی سبحان اللہ بولو ذرا ایک باری پیار دے نال. شاگرد کہندے نے استاد جی پھر کی ہویا ہے. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے مرید کہندے نے پترو کی پوچھ دیو جدوں میں اس سپ نو ماریا ہے
سپ نوں مارنے دی دیر ہوئی جدوں او تسی جھکڑ ویکھیا اس جھکڑ دی اندر اس ہنیری دی اندر اس طوفان دی اندر کچھ جن آئے نے انہاں آ کے مینوں بازواں تو اٹھائے تے لے کے دوڑ گئے چلے گئے استاد جی تسی کتھے گئے ہو آندے نے پترو کی پوچھ دیو او جن مینوں نال لے کے ایک دریا وچ داخل ہو گئے دریا وچوں کڈ کے ایک جزیرے تے لے گئے جس ویلے میں جزیرے تے پہنچیا پترو جدوں میں جزیرے تے گیا وا ویکھدا کیا اس جزیرے تے ایک بڑا بڑا محل بنیا ہویا ہے اس محل دے اندر او مینوں لے کے چلے گئے جہاں میں محل دے اندر داخل ہویا وا تے میں ویکھدا کیا سامنے ایک تخت لگا ہویا ہے او تخت دے اوتے ایک بادشاہ بیٹھا ہے او دے سامنے غلام ہاتھ بن کے گٹار در گٹار کھڑے نے جدوں میں جا کے سامنے کھڑا ہویا وا اس بادشاہ دے جدوں سامنے کھلوتا کہ میں ویکھدا کیا اس بادشاہ دے بالکل سامنے ایک منڈا نوجوان لڑکا مریا پیا ہے کہ او دے جسم وچوں تازہ خون پیا نکلدا ہے جدوں میں اس منظر نو ویکھیا ہے میں کہ پتہ نہیں میں کیڑی جگہ تے آ گیا کہ بادشاہ جلال وچ آ کے آندا ہے اوے دسو اے کیڑا بندہ چک کے لے آئے ہو دسو اے کون ہے کہ ایک وچوں جن بول کے آکھن لگا آندا جناب اے اوہی بندہ ہے جن نے تھوڑے بچے نو ماریا ہے آندے نے جدوں اس بندے نے آکھیا اے اوہی بندہ جن نے تھوڑے بچے نو ماریا ہے کہ میں ویکھیا آکھیا جناب نہیں اے تے میرے تے الزام ہے اے بالکل میں کسے بچے نو نہیں جے قتل کیتا کہ اونے پھر ویکھیا آندا دسو ہن اے دے دل وچ اے دی گواہی تھوڑے کول کی ہے کہ ایسے بندے نہیں میرے پتر نو مارے ہے او بندہ بول کے آندا جناب اے دی گواہی ہے وے تسی اس مولوی دے ہاتھ وچ جڑا سوٹا ہے اس سوٹے نو ویکھ لو اس سوٹے دے نال خون لگیا ہویا ہے کہندے نے جدوں میرا سوٹا ویکھیا واقعی او دے نال خون لگیا ہویا سی کہندے نے ہاں بھائی مولوی صاحب ہن دسو نا اس سوٹے دے نال ویکھو خون لگیا ہے او مولانا صاحب کہندے نے میں آکھیا بادشاہ صاحب جناب گل وے اے میں اس بچے نو نہیں جے ماریا میں تے ایک سپ نو ماریا سی اس سپ دا خون اے دے سوٹے میرے سوٹے دے نال لگا ہے انہیں آکھیا او مولوی تینوں پتہ نہیں لگا اے سپ نہیں سی اے میں جنات دا بادشاہ ہاں کہ اے میرا شہزادہ میرا پتر ہے جنوں تو مار چھڈیا ہے کہندے مولانا صاحب کہندے نے جدوں بادشاہ اے جملہ بولیا میرے جسم تے کپ کپی تاری ہو گئی میں کمبن لگ پیا ہاں تے بادشاہ نے ایک سائڈ تے بیٹھی ہوئے کرسی دے اوتے اپنے ایک قاضی والو ویکھیا تے قاضی والو ویکھ کے کہندا ہاں قاضی صاحب دسو اس بندے دی سزا کی ہے دسو جناب دی کی سزا ہے قاضی بول کے آندا جناب اے دی سزا اے ہے کہ تسی اپنی تلوار دے نال دا گاٹا لا دیو اے دی گردن اڑا دیو کہندے نے جدوں بادشاہ نے جملہ سنیا بادشاہ نے میان وچوں تلوار کڈی ہے کہ جلدی نال اپنے تخت تو اتر کے تھلے آیا جا میرے قریب آ رہا ہے آندے نے ادھر بادشاہ چلدا میرے قریب آ رہا ہے کہ میں پکار کیا نا سرکار غوث اعظم نظر کرم خدا را سرکار غوث اعظم بولو سرکار غوث اعظم نظر کرم خدا را سرکار غوث اعظم نظر کرم خدا را جڑے پڑھ سکتے ہو تے بولو ذرا سرکار اچھی تھوڑے تل لاؤ سرکار غوث اعظم نظر کرم خدا را میرا خالق کا صبر تو میں مرید ہوں تمہارا سرکار غوث اعظم نظر
کرم خدا را میرے پترو جدو میں اتنا جملہ بولیا ہے میں کیا پیران دے پیرا آج میری مدد فرما دیو حضور آج میرے تے کرم نوازی فرماؤ میں آکھیا حضور آج تھوڑا مرید مشکل چھے حضور آج کرم نوازی فرماؤ نا کہنے نے بس اتنا جملہ بولنے دی دے روئی ہے کہ میں ویخدہ کیا بادشاہ دے بالکل قریب ایک نورانی صورت والے کا بابا جی آکے کھڑے ہو گئے انہوں نے آکھیا بادشاہ خبردار اس مولوی نو نہ قتل کری بادشاہ دا انہیں میرے پتر نو مار چھڑے ہے اے میرے شہدادے نو اس مارے ہے کہ میں تے دے ٹوٹے کر دیا گا اس نورانی صورت والے بزرگ آکھیا وہ تینوں پتہ نہیں جنوں مارن واسطے اٹھے آئے تو جاندہ نہیں اے مرید کیڑے پیر دائے تو جاندہ نہیں اے مرید کیڑے پیر دائے بادشاہ نے آکھیا دس کیڑے پیر دا مرید ہے دس کیڑے پیر دا مرید ہے انہیں آکھیا اے اسے پیر دا مرید ہے جڑا ڈبیاں ترا جاندہ ہے اے شہنشاہ بغداد سیدنا غوث العظم عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ آپ دا مرید ہے انہوں چھڑ دے جے تو انہوں نہ چھڑیا کہ جدو کل تو غوث اعظم دی بارگاہ پیش ہوئے گا جے غوث نے پوچھ لیا دس میرے مرید نو کیوں ماریا سی دس تیرے کل جواب کیڑا بنے گا دس تیرے کل کیڑا جواب بنے گا بادشاہ نے جدو اتنا جملہ سنیا تلوار ہتھوں سٹ دیتی ہتھوں تلوار سٹ کے ہاتھ بن کے اس مولوی صاحب والو ویکل مولوی صاحب چھڑنا تے کوئی نہیں سی کیونکہ تسی میرے پتر دے قاتل ہو پر ایک پاسے پتر ہے ایک پاسے یارویں اللہ پیر ہے ایک پاسے میرا بیٹا ہے ایک پاسے شہنشاہ بغداد نے اے مولوی صاحب جنی عقیدت میرے دل دی اندر شہنشاہ بغداد دی ہے اس عقیدت نو بیخ کے جاؤ مولوی جی میں تھانوں معاف کیتا ہے مولوی صاحب جاؤ تھانوں معاف کیتا شاگرد کہنے استاد جی اگوں کی ہویا پھر کی ہویا اندھے پتر جدو میں معافی ملی میرے چہرے تے تھوڑی جی رونق آئی تے بادشاہ وے کہنا مولوی جی ہن تساں جانا تے ہے ہی ہے انج کرو میرے پتر دا جنازہ بھی پڑھا دیو تاکہ اسی بھی آکھن والے بنا گے کہ ساڈے پتر دا جنازہ بھی پیران پیر دستگیر دے ایک مرید نے پڑھایا ہویا ہے اے جناب ذرا میرے پتر دا جنازہ بھی پڑھا دیو استاد کہندے نے پترو میں جنازہ بھی پڑھایا جدو جنازہ پڑھا کے فارغ ہویا وہاں تے بادشاہ نے اپنے انہاں غلاماں والو ویکھیا آندا کی کہ سوچ دیو انہاں کیا جی جو تھوڑا حکم اسی او کریں گے بادشاہ نے کیا سوچ دے کی جلدی کرو بہترین اعلیٰ قسم دی پوشاک لے کے آؤ سونا سر تے رکھن واسطے امامت تاج لے کے آؤ بہترین جوڑے لے کے آؤ پترو اے جڑا لباس ویکھ رہے ہو سر تے دستار امامت تاج ویکھ دے پے ہو پیراں وچ جڑی اعلیٰ قسم دی اے میری نالین ویکھ دیو اے بعد فرشتے انہاں دے اے جنہ دے شہنشاہ اے جنہ دے بادشاہ نے اے سارا کچھ منو عطا کیتا ہے وجہ کی ہے کیوں دیتا ہے سب کچھ اس واسطے عطا کیتا ہے کہ میں شہنشاہ بغداد دا مرید ہوں منو سب کچھ تا ملے ہے کہ میں شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مرید ہوں گرامی قدر حضرات شہنشاہ بغداد حضور سیدنا غوث العظم عبدالقادر جیلانی سب بولو رضی اللہ تعالیٰ سارے بولو رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اللہ پاک نے بڑیاں شانہ دے نال نوازے ہے ایک بات یاد رکھنا وقت چونکہ ٹائم ہو چکیا 2 منٹ اوپر ہو گئے 1-2 منٹ دی صرف گل میں کرنا چاہنا شہنشاہ بغداد دا فرمان ہے آپ فرماندے نے جڑا بندہ بے نمازی ہے انہوں مسلمانہ دے قبرستان چی دفن نہ کرو 11ویں شریف دا اسی ختم تے دعانے ہیں کدی اسی غوث پاک دے فرمان ال بھی ویکھے کہ آپ کی فرمان دیں 11ویں شریف دا ختم ضرور دعا ہو انکاری نہیں ہے لیکن جدو نماز دا ٹائم ہوئے تے مسیح تے آ کے نماز بھی پڑھے
40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی غوث پاک تے ایتھے خالی غوث دا نام لین والے وہ 40 سال مسجد تے نہیں وڑ کے ویندے کہ مسجد وہ آدھے او مولوی تیری 5 ویلے ساڈے ہر ویلے میں کہا نکمے پتہ نہیں تو کیڑی ہر ویلے دی نماز بنائی پھرنے مولوی تیری 5 ٹائم ساڈی ہر ٹائم اللہ یعوذ باللہ تعالی قرآن تے کہندا میں مومناں دے اوتے اللہ فرماندا میں مومناں دے اوتے وقت مقررہ تے نماز فرض کیتی آندا ساڈی ہر ٹائم یعنی قرآن دیاں شریعت دیاں دھجیاں اڑاندے نے تے ایویں دے پیراں نوں میرا مشورہ ہے چونکہ میں بھی صاحب نسبتاں صاحب سلسلہ ہاں تے میرا سلسلہ بھی الحمدللہ نقش بندیہ مجددی ہے تے میں ایک سلسلے دادنا یا خادم ہون دی حیثیت نال عرض کراں گا جیڑا پیر انج دا لب جائے جیڑا کہ مولوی تیری 5 ویلے ساڈی ہر ویلے تے شریعت دا اڑائے مذاق ایویں دے پیر نو سڑک تے لمیاں پا کے سویرے 5 جتیاں مارو خدا دی قسم دا بھی تانوں فائدہ ہوئے گا حقیقت بات میں کہن دے انج دے پیر نو جتیاں مارو جیڑا پیر شریعت مصطفیٰ دیاں دھجیاں اڑاندا ہوئے پیر ویکھنا تے غوث پاک نو ویکھ جنہ 40 سال عشاء دے وضو نہ فجر دی نماز ادا کیتی اے پیر نے نا آپ فرماندے نے میں ایک دن شہروں باہر نکلیا تو دیکھا اتے بدلی دا ٹکڑا سی تے او دے وچوں آواز آئی عبدالقادر فرماندے نے میں انج نظر اٹھائی تے بدل وچوں آواز آئی اے عبدالقادر میں تیرا خدا ہاں فرماندے نے میں کیا میرا خدا اے عبدالقادر میں تیرا خدا ہاں میں تیرے تے راضی ہو گیا آج تو بعد تینوں ساریاں نمازاں معاف آج تو بعد تینوں نماز پڑھن دی کوئی ضرورت فرماندے نے جدوں میں جملہ سنیا میں کیا جڑا نمازاں معافی دیندا نہ پیا اے رحمان نہیں ہو سکتا ہے شیطان ہی ہو سکتا ہے آندے نے میں فوری پڑھیا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم فرماندے نے وہ بدل جڑا سی نا جی دھواں بن کے اڑ گیا وہ جدوں اڑیا نا تے وچوں آواز کی آئی عبدالقادر اج پھس تے گیا سے پھس چلا سے پر تیرا علم تینوں بچا گیا فرمایا بے ایمانہ پھر گمراہ کرن لگا مینوں میرا علم نہیں بچا گیا مینوں میرے رب دی رحمت نے بچا لیا ہے اے نے ساڈے ولی تو گرامی قدر حضرات انہاں ولیاں دے نقش قدم تے چلنے دی دعا کرنی چاہیے یا اللہ جویں انہاں نے زندگی بسر کی سانوں بھی بسر کرنے دی ہمت اور توفیق عطا فرما کل رات نو عشاء دی نماز تو بعد ضلع گجرانوالے دے اندر میرے غریب خانے تے میرے والد گرامی رحمت اللہ تعالی علیہ آپ دا سالانہ عرس مقدس کل رات نو عشاء دی نماز تو بعد قلعہ دیدار مصطفیٰ ہو رہے اگر کوئی دوست جانا چاہے بھائی عابد صاحب ڈاکٹر صاحب دے نال رابطہ فرما سکتے ہو وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین